السلام علیکم بھائی سنگیو، کے حال ہے؟ امید ہے خیر خیریت ہوسی۔ بڑے دیہاڑے تساں نال گپ نہیں لگی تے سوشل میڈیا پہ انج آ رہی ہونا، جیکوں اسی سنگی، رشتہ دار، عزیز بیلی آپس وچ روز نہ ملاں یا کجھ دیہاڑے توں بعد گپ نہ لگے تے پریشان تھینے آں، دل انج ہسڑ جیا پونا۔ تے یار میں کجھ ہوراں کماں تے ایوں تے بڑا دل اداس ہے تساڈے نال گل بات کرنے تے۔ تے پہلے تے میں تساڈا ساریاں دا شکریہ ادا کرینا بھئی، چینل نال تسی بڑی توجہ نال ویکھنے پئے ہو، اس the watch time we بڑا فٹ وینا پیا تے روز سبسکرائبر وی ودھ وینے۔ انج یار اگر تساڈی دلچسپی برقرار رہی تے انشاءاللہ ساڈا چینل بڑا کامیاب تھی ویسی۔ تے اجے اساڈے شروعات ہن، پورا وی مہینہ نہیں تھیا، بلکہ اج مہینہ پورا تھی گیا، 30 ویڈیوز اساڈی تھی گئیاں نے، 31ویں ویسی۔ تے انشاءاللہ تھوڑے دیہاڑیاں تائیں چینل بڑی ترقی کر ویسی۔ اج میں تساڈے نال کجھ سیاست تے تھوڑی باہلی گل بات کرنی ہے، تے میری گل اینڈ تک پوری سنائے، کیوں جے میں کہیں بھی سیاسی جماعت دا حامی کوئی نہ۔ شروع جتھوں تھیونی ہے تے اساڈے ملک چ اج کل بہت سارے لوگ شودے جذباتی تھی وتنے تے او گل جوں شروع تھینی ہے تے اسے تے ہی اپنی رائے قائم کر کے تے بس رس کے پراں بہہ راہنے۔ میڈا مقصد بالکل اے نہیں، میں اپنا ہک پوائنٹ آف ویو دیونا اپنی سیاسی صورتحال تے۔ اوہدے نال کجھ تازہ تازہ تجربے وی ماں تھئے ہن تھوڑے باہلے، ہن وی میں تساں دسنے۔ اگلے دیہاڑے میڈے کول کہیں پچھیا بھائی عمران خان دے متعلق تہاڈا کے خیال ہے؟ تے بجائے اس دے کہ بہوں لمی گل کراں، میں اساں ہک کہاوت سنائی ہے بھئی جتھے میں رہنا نا، جس شہر دا میں آں، جتھے میڈا گھر ہے، اتھے نال ہی ہک پرے پاسے ہک نکا جیہا شور ہے۔ عام زبان چ تسی جیکوں چک ہونے چھوٹی چھوٹی آبادی دے، انج یار جیہڑیاں پرانیاں آبادیاں ہن، انہاں اسی لوگ ڈیرے، ڈھوکاں یا شہر آکھنے آں۔ شہر تھوڑے جیہے وڈے سائز دا ہونا، ڈیرے ڈھوکاں نکے نکے ہونے۔ اتھے ہک زنانی ہئی تے او کوئی ایجھے گھرے آلیاں توں بے باہرے کم ہی کرینی ہئی، کہیں دی گل شل منینی سنینی ہئی کوئی نہ۔ تے وت ظاہر ہے، ایہہ جیہے بندیاں ہوڑ ہٹک کے بھی جیہڑے لواحقین ہونے نے، او وت اپنی عزت بچا کے چپ کر ہی وینے نے تے سائیڈ مار وینے نے۔ او ہک دیہاڑے راتی آن کے اس بوہا کھڑکایا، "چاچا، چاچا، ماں بوہا تاں لا، میڈے کہیں نک کپ گھدا۔" اس اندروں ہی آکھیا، "میڈے بچہ، چروکی جی دے پچھے لگی ہوئی ہے، اس کپیونا تاں ہے آ۔" اس تے ہن میرا خیال ہے تساں مزید تاں سمجھاوݨ دی کوئی ضرورت رہ کوئی نہیں گئی۔ اساں او دور بھی ویکھیا بھئی 88 چ محترمہ بے نظیر بھٹو برسر اقتدار آئی ہئی تے اس ویلے میں اٹھویں چ پڑھنا اس۔ تے اتنے لوک جذباتی ہے اساڈی قوم بھئی ہکی دیہاڑے چیچہ وطنی اڈے چ کھڑوتے اس، میں سکولوں چھٹی کر کے آنا پیا اس تے ہکی بندے آ، او پیپلز پارٹی دا ہے، جیکوں ہن اج کل اسی مسلم لیگ نون آلیاں پٹواری سدینے آں، پیپلز پارٹی آلیاں انجے اس لے جیالہ سدینے آ، جیکوں اج کل پی ٹی I آلیاں یوتھیا سدینے آ۔ ایہہ اساڈے ملک دی ہک روایت ہے، انج یار کوئی نہ کوئی نام پک ویندا ہے، جیکوں لوکاں دے نک نیم پک ویندے نے، انج یار سیاسی کارکناں دے، جماعتاں دے بھی انج یار کوئی نہ کوئی ساڈے کول نام پک ویندے۔ اس ویلے انہاں جیالہ سدینے ہوندے۔ او بندہ کوئی آیا ہنجے ہی، مطلب بھائی آپس وچ بحث کرینے پئے تے دوئے بندے کوئی اس دے نال گل کیتی۔ اس اساں آکھیا بھائی بے نظیر مینڈی بھین، بلاول مینڈا بھنیا، زرداری مینڈا بھنویا، ہن اگاں ٹر۔ ہن ایجہی صورتحال دے وچ جتھے ایہہ جذباتی پوزیشن ہووے قوم دی یا لوکاں دی، اتھے کوئی آرگومنٹس، کوئی کسے قسم دیاں اگوں جیہڑیاں نا، او بھاویں تساڈے کول جیہڑی مرضی لاجک ہے، او کسے صورت بھی تسلیم نہیں کیتی ویندی۔ ماں کل ہک بندہ ٹکر گیا تے انجے گلاں کرینے پئے آں، بساں چ آنے پئے آں، مسافر جے آں۔ تے او ذرا کساں اے آ، یعنی کہ او تسی انجے سمجھ گئے ہو با پی ٹی I دا حمایتی ہے۔ ماں آکھنا جی، میں جیہڑا 2018 والا الیکشن ہے نا، میں 10 حلقیاں دا انچارج آں اس، تے کہیں حلقے دے وچ بھی کوئی جماعت نہیں جتینی پئی، صرف اور صرف عمران خان ہی جتینا پئے آ۔ میں بڑی توجہ نال اس نوں تکیا تے میں آکھیا بھئی جیہڑا تاں کوئی کراڑا چنگا کوئی پوزیشن والا جیہڑا 10 حلقیاں دا۔ میں پچھیا بھئی کیہڑے 10 حلقے، صوبائی ہے، قومی؟ یعنی ایہہ جیہڑے قومی اسمبلی دے ہونے۔ میں آکھیا، جی تساڈا رینک کے؟ جانے رینک مینک میڈا تسی چھوڑو، تسی گل سنو۔ میں آکھیا، جی وت وی اساں پتہ تاں ہونا چاہیدا بھئی، ظاہر ہے کوئی گھٹ ذمہ واری تے نہیں۔ تے اگر تسی 10 حلقے کرو تاں کم از کم اوہ ہک زیادہ دوئیں نہیں تاں ہک کمشنری تاں ضرور بننی ہے، یعنی کہ ڈویژن لیول دی ذمہ واری ہے۔ تے تساڈا کوئی عہدہ تاں ہوسی سہی۔ نہیں، نہیں، جانے جی تسی عہدیاں چھوڑو، عمران خان جتنا پیا تے نتیجہ آیا تو عمران خان ہر گیا۔ ہن جیہڑے نال اسی بندے بیٹھے آں، سارے ایہہ گل اپنے طور تے اینالائز کیتی بیٹھے آں بھئی ایہہ انجے ہن منڈی کھڑوتا، ایہہ نہیں سمجھنا پیا بھئی لوک وی اگوں سوچے نے یا کوئی پڑھے لکھے ہونے یا لوکاں گل پتہ لگ وینی۔ اج کل ایہہ تاں سوچنا بالکل ہی فضول ہے کہ لوکاں گل پتہ نہیں لگنی، لگنی ہے۔ تے اسی وت اساں کجھ نہیں آکھیا۔ جس ویلے جذبات دا ایہہ لیول ہے بندے دا، تاں اساں مزید بندہ ایہہ ہی ہے بھئی سائیڈ ہی مرے نا۔ تاں میڈا آکھن دا مطلب ایہہ وے بھئی اج کل قوم بڑی جذباتی تھی وتنی ہے۔ اسی جیہڑے تھوڑے جیہے وی 40 ابو والے لوک آں، اساں دوئیاں حکومتاں دے، دوئیاں پارٹیاں دے وی ادوار ویکھے ہن۔ جس ویلے وی کوئی پارٹی گورنمنٹ چ ہوندی ہے، اس دے حمایتی بہوں زیادہ ہونے ہن۔ جس ویلے اوہ گورنمنٹ چ نہیں رہنی، اوہدے حمایتی گھٹ وینے۔ وت جیہڑے لوک وی انہاں سیاسی جماعتاں دے نال جذباتی تھی کے لگنے تے انہاں پچھے تن من دھن سب کجھ اپنا لٹا دینے، آخر کار اوہ نقصان اچ رہنے۔ بڑے اساڈے عزیز سنگی، کلاس فیلو، رشتہ دار، بڑے لوک جنہاں دے بڑے مناسب ماشاءاللہ اچھے وسائل ہے، اپنے ٹائم تے انہاں سیاست دی نذر کر کے غرق کر چھوڑن۔ اگوں نتیجہ ایہہ نکلیا بھئی انہاں دیاں اولاداں اچھی تعلیم نہ مل سکی۔ تے وت انہیں لوک ساڈے سامنے جیہڑے بڑے شاہانہ طریقے دے نال رہنے ہونے، اسی انہیں لوک اپنے ہتھاں نال کم کرے نے وی ویکھن۔ اس واسطے میں سارے لوکاں ایہہ گزارش کرینا بھئی ایہہ سیاست تھینی رہسی، پارٹیاں بننیاں رہسن، ختم تھینیاں رہسن، ودھنیاں رہسن، گھٹنیاں رہسن، پر اساں اپنے ملک دا سوچنا چاہیدا، ملک دے اداراں دی مضبوطی سوچنی چاہیدی ہے۔ معذرت وچ ہک کال آ گئی۔ تے ہک وینی وینی تساں ہک چٹکلا سنائی ونجاں، آخر اوہ اسے اج آلی مجلس دا، گپ شپ دا نچوڑ ہوسی۔ بھئی ہک ساڈا سنگی ہے تے اوہدا بھتریا، اوہ بڑا جذباتی کارکن ہے پی ٹی I دا، تے انجے آرگومنٹس کرن لگ گیا۔ میں اساں آکھیا، یار چھوڑ پراں، اللہ تعالیٰ جی اساں دینا، نواز دینا، رشتے ناتے ہونے، اوہ بچے ہونے، تے اسی بڑے خوش تھینے بھئی اس اساں دے دتے۔ تے جس ویلے اللہ نہ کرے انہاں دے وچوں کوئی فوت تھینا، تاں اسی بڑے غمگین ہو وینے آں۔ بھئی عرب سوچینے یا بحیثیت مسلمان ایہہ سوچ بھئی اس سے دتے آ، اس دی شے اس گھن گھدی، کیونکہ اوہ قادر ہے دیونے تے وی تے گھننے تے وی۔ تے ایہہ مثال ہے، تساں وی شودے ہو بھئی تساں جنہاں بنائے آ، انہاں ہی تساں جیہڑیاں شئیں دتیاں، اج واپس گھن گھدیاں، تاں ہن اساں اس گلاں تے گھبراونا، پریشان تھیونا نہیں چاہیدا۔ اج دی گل بات اتھے مک گئی۔ سارے سنگی دعاواں چ ماں یاد رکھو تے خوش رہو، وسنے رہو۔ انشاءاللہ کدے کدے گپ شپ وی لگسی تے ماں تجویزاں وی دتیاں کرو۔ بہت سارے سنگی جیہڑے تجویزاں دینے، گروپ بڑا اچھا وینا پیا، چینل بڑا زبردست چلنا پیا۔ مزید تسی تجویزاں دیسو تاں انشاءاللہ اس وچ بہت ساری تبدیلی ہور وی آ ویسی۔ السلام علیکم۔